لکھوال نبی دے غلاموں اسی کرنے بس احمد سی احمد سی اے کل بسارا کل بنیا یارا دیا گلنا یار یار آدم تے پیارا کل بنیا سبحان اللہ. یعنی ساڈے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دا فیصلہ کیا؟ سبحان اللہ. نبی دا فیصلہ صحابہ دا فیصلہ. بلکہ بنی اسرائیل کو نا وقالوا من قبل یستفتحون علی الذین کفروا، قرآن پاک دی اس پہلے پارے کی آیت کی تفسیر کے اندر ایک اکثر مفسرین نے بیان فرمایا ہے کہ جب بنی اسرائیل کو کوئی مشکل وقت آتا تھا کہ وہ یعنی جنگ تے جدوں جاندے سن نا جنگ کرن واسطے کافر تے مشرکاں دے نال بنی اسرائیل اس وقت نا حضور دے وسیلے دے نال دعا کرتے سن، کہتے سن کہ یا اللہ جڑا تو اپنا آخری نبی بھیجنا ہے نا اس نبی دے وسیلے دے نال اسی دعا کرنے ہاں سانوں دشمن دے مقابلے دے وچ فتح عطا کر دے. تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں